حسین آل رسول لکھ لے، حسین جنت دا بادشاہ، حسین آل رسول لکھ لے، دلی تختی دے تخت پتے، حسین دا کمی رسول لکھ لے، حسین زینب دی اکھ دا تارے، حسین بھائی حسن دا پیارے، حسین حیدر دے دل دا ٹکڑے، حسین زہرا دا قول لکھ لے، زمین بدلے، زمانہ بدلے، ساقی بدلے، میں خانہ بدلے، مگر نہ بدلے، حسین حق تو دل تو کر کے قبول لکھ لے، حسین لڑنا شمر دلالے، حسین لڑنا شمر دلالے، حسین بستا عمر دلالے، حسین ظالم تو در نہیں سکتا، حق تو کر کے قبول لکھ لے، حسین آدم، حسین ساجد، حسین عالم، حسین فاضل، حسین جگر مقبول لکھ لے، حسین عامل، حسین کامل، حسین قاری کربلا دا، حسین قاری کربلا دا، حسین قاری کربلا دا، حسین لئی تو نماز اندر نبی دا سجدے تو ٹول لکھ لے، اگنتی شرشی دا رولا چھڑ دے، علی دا سارا خرانہ پاکے، نبی دا سارا یگانہ پاکے۔ آپ کی بھرپور توجہ میں تشریف لا دیں۔